کربل حسین اپنا تے مرتبہ دساوے میرے نال داج ہوئے میرے نال اکھ ملاوے میرے نال داج ہوئے میرے نال اکھ ملاوے کربل حسین اپنا تے مرتبہ دساوے میرے مرتبے نو ویکھو نانا میرا نبی ہے سمجھو نام مینوں بابا میرا علی ہے بابا میرا علی ہے میری ماں جے ماں کسے دی ہووے تاں سر اٹھاوے میری ماں جے ماں کسے دی ہووے تاں سر اٹھاوے کربل حسین اپنا تے مرتبہ دساوے اس پیاس دی ازلا تو پیاس نہ لے میرا علم ڈھہ نہیں سکتا عباس میرے نالے عباس میرے نالے کسے دی ہمت میرا علم گراوے کسے دی ہمت میرا علم گراوے کربل حسین اپنا تے مرتبہ دساوے اکھیاں نو کھول دیکھو وقت دا میں امام پڑھ دے جہاں نماز او درود تے سلام او درود تے سلام باجھو درود کوئی نماز پڑھ دکھائے باجھو درود کوئی نماز پڑھ دکھائے کربل حسین اپنا تے مرتبہ دساوے میرے نال تاج کوئی